تے میں اے جملہ دیندہ پیاں جیندی اے طبیعت لفظ سنتے طبیعت خراب تھی گئی میں قرآن علی ڈوزی ودھا دیتا محمد دے فرمان علی ڈوزی ودھا اللہ اکبر آقا کریم دیاتے پاک فرمائے جیندے ہوتے خدا دی ذات پاک کو خوش تھی منا چاہندے نا اللہ دیاتے پاک کو پوتر چجیں دے اے لفظ دوتے تو کو چیک کریں دا پیاں جیندے ہوتے اللہ سب تو زیادہ خوش تھی دے اللہ کو دھی چلے خیال کیتا کرو جلے پوتر جمے نا خوش تھے کرو پر جلے دھی جمے نا ڈاڈے خوش تھے حتیٰ کہ اگر وال تسا میلادہ منایا کرو نا دھیاں دے جمن دے وال تسا کٹے کٹھے کرو نا دھیاں دے جمن دے وال تسا گھراں کو چراغاں کیتا کرو نا دھیاں دے جمن دے بے لوگ جو دیکھیں نا انہاں دے ڈیڈے جو کچے تے ستے پویں وہ آکھیں وہ مرو اساں دا دھیاں کو حق نہیں دے دے اللہ اکبر اساں دا دھیاں کو وراثت نہیں دے دے تے تساں دھیاں دے نا دا میلاد ہی پڑھی کھڑے وے تے اتنی شانہ بڑھائی کھڑے وے وہ کہا کو ایو کوئی تے دسنا چاہنے ہیں تو اڈائی یزیدیاں لا کردار ساڈا حسینیاں آقا کریم علیہ السلام دی ذات پاک نے فرمایا جنن اللہ کریم دی ذات پاک کئی بندے دے نال خوش تھی منا چاہندے حضرت سیدی موسیٰ علیہ السلام آپ اللہ دے پیارے نبی ہیں اور آپ اللہ دے اتنے برگزیدہ نبی ہیں آپ ایک دیمرا اللہ دی پاک بارگاہ عرض کیتا الہ العالمین مولا جلے تم مخلوق کو تے خوش ہونے والے کیا کریں اللہ دی ذات پاک فرمائے جلے میں خدا مخلوق کو تے خوش ہونے نا ول میں خدا می چوسے اللہ اکبر اے جلے بادل وسطا کھڑا ہوئے نا تے بارش آندھی کھڑی ہوئے سمجھائے رحمان خوش ہے تے ویسے ہی جلے اکھیں دا ڈھارا آئے ہائے ہائے چلو سمجھے کہیں نہیں چلو ایک دفعہ وال سمجھا مجھا آدھے جلے بادلی چو پانی آندھا کھڑا ہوندے نا اللہ خوش ہوندے تے میں تارے کول پوچھتا ہوں جلے اکھیں چو پانی آندھے اللہ دیات پاک فرمیندے والی میں ڈاٹا خوش ہونا کہ بندہ میرے سامنے بیٹھے اگر اپنے گناہوں کو یاد کر دے میری رحمت تا سہارا گھنتے اور میں رب دی ذات پاک دی خوف دی وجہ تو آج بھی اگر گریا بیٹھا کریں دے آہو بکا بیٹھا کریں دے اللہ دیات پاک فرمیندے وال میں خدا ڈاٹا خوش تھی نا اللہ دی وجہ کیا ہے فرمایا اولاد پیو دے سامنے روپ ہوئے نا انہاں کو برداشت نہیں تھی نا میرے سامنے روپ ہوئے نا ول میرے کو نہیں برداشت نہیں تھی نا ول میں رحمان کیتے اپنے بندے دے گناہوں کو معاف چکرے نا تا اللہ کریم دیات پاک دی پاک بارگاہ وچ حضرت سیدی موسیٰ علیہ السلام جو کہ رب تعالیٰ دیات پاک دے برگزیدہ نبی ہیں اور ایک بات یاد رکھا ہے موسیٰ علیہ السلام نا آپ اللہ سے اتنے پیارے نبی ہیں اتنے سونے نبی ہیں کہ آپ دے زمانے دے اندر نا ایک لانتی آ گیا جائے زمین دوتے بیٹھے خدای دعویٰ چکیتا ہے اور جائے زمین دوتے بیٹھے خدای دعویٰ کیتا ہے راوی روایت ہے مفسر تفسیر دے اندر باتاں کو لکھی بیٹھے اے جڑا خدای دعویٰ کرنا لائی نا پہلے بندے دا پتر آئی ان دا چیتا رلا بعد ہے چاہیے اور یہ واقعی سچی بات ہے پہلے بندہ ہوندہ ٹھیک ہی وے اللہ اکبر پہلے بندہ ہوندہ ٹھیک ہی وے چیتا شیتا بعد ہے چل دے اکل شکل بعد ہے چل دے سریکے چاہدن جمپر بعد ہے چھوٹ دے بندے دا چیتا بعد ہے جو پھر دے اللہ کریم دیات پاک نے حضرت سیدنا جبریل امین علیہ السلام کو بھیجا اللہ فرمایا وانج بکریاں چرندہ کھڑے ہی دے کول ایک گال دا پوچھا اللہ سے کیا پوچھا ہوا فرمایا وانج دے کول پوچھا اگر کوئی زمین دوتے کھڑتے آکے میں خدا ہاں تہیں دے کول پوچھا ہوں دی سزا کیا ہونی چاہیے حضرت سیدنا جبریل عرض کیتا اللہ سے بلا ایویں کوئی آدھے اللہ فرمایا آدھا کوئی کہنی پر علم میرا ذاتی میں کو پتہ ہے سیدی حضرت سیدنا جبریل امین علیہ السلام پہنچے گھیتاں بیچ بھیڑاں بکریاں گئیں اٹھ ڈاچیاں چرندہ کڑھائیں آپ نے فرمایا تیرے کو لائیں انہاں کہ کیا کرنا ہے آقا نے فرمایا تیرے کو لے گال پوچھنا کہ کہیں وہاں کہ اگر کوئی زمین اتے کھڑتے آکے میں خدا ہاں تو ان دی سزا کیا ہونی چاہیے وہاں کہ اے دسا ایویں بھلا کوئی آدھے ایویں بھلا کوئی آدھے وہاں کہ سا کوئی پتہ ہے کوئی آدھا کہیں نہیں سرے کے جب جملہ دے دا پیاں تے توجہ نال سنائے چاہوں وہاں کہ بھلا چھیرے پھیرے دا پتہ لگ دے وہاں کہ بھلا کوئی بندہ چھیر ونجے یا پھیر ونجے پتہ لگ دے ہر شاید بدلن دا وقت ہے بندے دے بدلن دا کوئی وقت کہیں نہیں اے دا بندہ کعبے پاکی کیا ودا ہوئے تھے اتھوں والا کاکا آکے کاکا اے میں تے کوئی ایک شاپر دینا وال میرے گھر دے میں جا اے دا جہاز دا تلے لاندے والا تھا دے یہ دا پٹڑی تو لتاں دے چیرے پھرے دا کوئی پتہ کہیں نہیں کہ کئی ویلے ہی پھیر سکتے کئی ویلے بدل سکتے ان دا کوئی پتہ کہیں نہیں یہ تا نماز پڑھی بیٹھا ہوئے تسبیح چاہتی بیٹھا ہوئے کھیرے دے پانی رلائی بیٹھا ہوئے بھلا ان دے پھرین دا پتہ لگ دے وڈی ساری 12 کا دا پٹکائی بدھی بیٹھا ہوئے ڈاڑی مبارک تریجے پٹا دے تلی رکھی بیٹھا ہوئے بھین دا ہاکی پچائی بیٹھا ہوئے بھلا ان دے پھرین دا پتہ لگ دے ہر شے دے پھرین دا ٹائم ہی وے پر حضرت انسان دے پھرین دا
کوئی ٹائم کہہ نہیں آپ فرمائے وانی دے کل گال دا پوچھا اللہ سے کیا فرمائے دے کل پوچھا اگر کوئی زمین ہوتے کھڑتے آکھے چاہ تو ان دی سزا کیا ہونی چاہیے سب تو پہلے آکھن والے نے آکھا تے جواب دیوانا لے آکھا اے دسا اے سجے کبے وڈے اگو پیچھوں مشرق مغرب شمال جنوب اے سارے بندیاں کو چھوڑ دے تو جو جنگلے چھائیں تو ایت کیوں ہے وہاں کہ میں کو سب تو زیادہ سیانہ نظر تو ہے کچھ نہ کچھ اندھے جمپر اتھائیں اڑ گئے تے کچھ شرکت ساٹھ اتھائیں تھی گیا تے کچھ نہ کچھ اتھائیں اندھی ویرنگ شیرنگ ہلن شلن لگ گئی ہوں آکھی ڈوڑے کوئی سیانہ میں ہم بھی کو آپ کوئی پتہ کہیں نہیں ایڈا دانا اتنا عقل مند میں ہاں ہوں آکھی میں سیانہ وہ کیا ہوں آکھی تی کو کی میں پتہ لگے میں سیانہ ہوں آکھی ایڈا سا چوکیاں بکریاں جھلی کریں ہوں آکھی ہزار ہوں آکھی چوکے بندے ہوئے جھلنا لے ہوں آکھی کلہ ہوں آکھی سب تو چلاک جانور بکری سب تو زیادہ چلاک جانور بکری جے تو کلہ ہزار بکری کو جھلی کرے بلا تیرے تو وٹا کو سیانا ہے بھائی ہو جو ذریعہ کا پالش تھائی دا باو تھائی چیتا شیطا ہوں دا نکل گیا یا چیتا ہوں دا نکلا وہاں کے والوں دی سزا دے سما وہاں کے والوں دی سزا ہے کہ پانی اچھ بڑھ دے مر وہاں کے پانی اچھ بڑھ کے مر وہاں کے آپ اللہ دی پاک بار گیا چار کے لباس جو بدلائی ودیاں آئی تا جبریل لباس بشر چھایا ودائی اللہ دی پاک بار گیا چار کرنے اللہ سے بول پہ فرمایا کیا کر فرمایا آدھا بیٹھے پانی اچھ بڑھ دے مرے اللہ فرمایا جلدی کر لکھوا گئے اللہ دیا کیا فرمایا یہ گال لکھوا گئے جڑا کچھ اللہ ہے آپ فرمایا اللہ سے کیڑی چیز نہ لکھوا ماں فرمایا درخت پاتر چاچا پانی بھر چاہتے مٹی دی چونڈی سٹ چاہتے